चुके उस मखदूमा की आमद है जिंदा खुदा भी कम उस हुसैन की अजमत के कसीदे का एक शेर पढ़ना है और उतो एक डेट बंद पढ़ सकते अपने इस नाले पिहावन वक्त देव सुन जी सलवाद पढ़ो बुलंद आवाज देना आओ घबरा तो नहीं गए सलवाद बुलंद आवाज दे नाल एक दफा वाती मोतर को जबान को पेरे बारा ओ सोना पट
بیٹھے ہو تے منبر تے غیرت ہو گیا درد جگر کو آئے کیا بات ہے کیا بات ہے پر زمین صاحب دی ماہے او جٹھا پیو دے منبر تے ہائے غیرت ہو گیا درد جگر کو حسنین دی ماں تو رہی لب دی گھر دا وارث مقام سیدزادہ او دروازے کو باہ لگی جتھا نبی آ کے رکدا کیا بات ہے پر زندگی ہوئے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بلا تمہید بند پڑھنا چاہنا اپنے استالے بناون وقت دے جڑے مکان دی نیت نال آئے بیٹھ ذرا سمجھا مت جلدا ہویا دروازہ آج ٹھائے میری سین دے سر دروازہ نہیں بیٹھا روہین دے یہ گل ہے کہ دروازے دے تو فوجی لگتے رہے کیا بات ہے پر زندگی میں بسم اللہ کر روہین دی کیڑی گل ہے شاہ جی میں بہا دا ڈٹھا بندا کاک اب طول اتے جان خاک تے پئی دکھیا ہے was it